تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ میرے دل جیہی شاہی دے شاہ وارث سلطان اچیچے آ گئے۔ سنگتاں دی صف وچ بہوں مخلص انسان اچیچے آ گئے۔ اور سدھراں دے شہر بھنبھور دے وچ اج خان اچیچے آ گئے۔ میری سک دی عاطف محفل دے مہمان اچیچے آ گئے۔ تیرے آیاں تھالیاں بھر بھر کے ودا چوریاں میں ورتاواں، صدقے جاواں۔ کچے ویہڑے دی بھوئیں پدھری تے پلکاں دی سیج وچھاواں، صدقے جاواں۔ ڈھولاں دی تھاپ تے طرزاں وچ تیرے ناں دے گاون گاواں، صدقے جاواں۔ تھکاں دریس توں عاطف جس ویلے ساہ کڈھ کے لڈیاں پاواں، صدقے جاواں۔ جیہڑے بندے نوں میں ہن سدنا نا، ایہہ ایں سمجھو بھئی دوہڑا بندوق چوں نکلنا ہے۔ مینوں امید نہیں، مینوں یقین ہے کہ اس تہاڈی حال حال پواونی ہے۔ پرزور تاڑی چ صاحبزادے مشتاق دے شاگرد ہن، نہایت ہی اچھا دوہڑا لکھن والے، انہاں دے آندیاں تے تاڑی نہ رکے۔ جناب احمد یار قیس صاحب، احمد یار قیس صاحب، زوردار تاڑی۔ بھائی جان حکم ہائی، محترم بھائی جان میرے مہر ماجھی سلطان لالی صاحب دا، رئیس آف صابو مراد جناب بھائی عاطف صاحب دا، اور تہاڈا ذوق ویکھ کے بڑا آہدن بھائی جیہڑا نا او 175 چک کوڑی دی جھوک بھائی اتھے مشاعرے ہوندے ہن، ہوندے ضرور ہن، لیکن میں بھائی پہلی واری آیا۔ ہن شاعراں دی وی کافی ساری لسٹ بیٹھی ہے پچھوں۔ ظاہر ہے انہاں the time ہی بچاونا ہے، پر بھائی جان میں وی تے ایہہ سن کے آیا بھئی میاں اتھے بندے بڑے سنوکے ہن، اور حقیقت تے ایہہ گل ہے بھئی ہو وی سنوکے۔ میں انج کوئی نہیں آکھنا بھئی یار خدا دے ناں تے داد تاں دیو۔ او چلو مولویاں دا قابو ہوندا، او تاں نہ وی بندے نوں کہیں سمجھ پوے تاں دھنگے آکھ دیندے نے، آکھ نا سبحان اللہ۔ مولوی اکھا لیندے نے۔ ہن شاعر شوہدا اس گل توں تریا بھئی سوٹے نال اکھاون توں تریا۔ ایہہ ظاہر ہے بھائی جے شاعر کا شے دیونی ہے تاں عوام آپے داد دیونی ہے، جے اس نہیں دیونی تاں مڑ ایویں سر کوئی کسے نوں توایا ہویا۔ ہن میں جناب لطیفہ شطیفہ نہیں سناونا، میں بڑا دوروں آیا کھلوتا تے بندہ انجے بیمارڑا جیہا تے انجے دھکا سٹارٹ جیہی گڈی آں۔ ایہہ مینوں پتہ بھئی زور شور مینوں اتھے کوئی نہیں لاونا پونا، بھئی جھنگ دے بندے ہن تے بڑے سنوکے بیٹھے ہن۔ جناب مخدوم رب نواز ہاشمی صاحب کولوں، اپنے استاد محترم جناب عبداللطیف شیدائی صاحب کولوں، جناب بھائی ناصر علی طیب، غلام جعفر انجم جٹیانہ صاحب کولوں اجازت، بلکہ سارے شاعراں کولوں اجازت لیندے ہویاں ہک دعا، ہک اپنا تعارف تے ہک اتوں شاید میں شعر سنائیساں، جے میرے او تساں دو گلاں پچا گئے ہوئے تے مڑ تہاڈا سر بھائی کوئی نہیں کھاونا۔ استاد جی اجازت ہے نا جی؟ بھائی جان ہک میں دعا منگدا پیاں، بلکہ تسی منگ لیو دعا۔ میں کیہڑی منگدا پیاں بھائی؟ جیڈا ای زمانے تے بدکار ہاں، تیری رحمت دا مولا طلبگار ہاں۔ بسم اللہ، بسم اللہ، ایہو کجھ نہ ہئی گل، ایہو کوئی تے گل آہی۔ جیڈا ای زمانے تے بدکار ہاں، تیری رحمت دا مولا طلبگار ہاں، میرے عیباں تے مٹی توں پا سوہنیا، تیرے سوہنے محمد دا حبدار ہاں۔ تہاڈے ذوق نوں تھوڑا جیہا کم ہور اگاں ودھ گیا، ایویں تہاڈا میرا عقیدہ رلدا ہے۔ ہک ہن اپنا عقیدہ دسی ونجاں بھائی، کوئی بھائی جان، کوئی اکھیں تے چم کے لیندا ودا اے، کوئی سوہنے دے ناں توں ہی سڑدا ودا اے۔ کوئی اکھیں تے چم کے لیندا ودا اے، کوئی سوہنے دے ناں توں ہی سڑدا ودا اے، کوئی پنجاں دا منکر ہویا ودا اے، کوئی حق دی حقیقت تے لڑدا ودا اے۔ ہاں، جو کہہ لیو، میرا دعویٰ ہے کیہڑا؟ میرا دعویٰ ہے عقیدہ جے ٹھیک ہو ونجے، میرا دعویٰ ہے عقیدہ جے ٹھیک ہو ونجے، نالے ہر کہیں دا پختہ ایمان ہو ونجے۔ او دوزخ دی اگ اچ سڑدا نہیں جیہڑا کلمہ محمد دا پڑھدا ودا۔ تساں تاں یار بڑا سن چھوڑیا ہے۔ ہن میرا دل ہے بھئی ادے نہ ویندے، میں اپنا تعارف کروا لئیں خالق کائنات دی بارگاہ اچ۔ میرے استاد محترم، اگلے تاں نونہہ پترا کڈھدا ودا۔ میرے استاد محترم جھیڑا لائی بیٹھن اللہ پاک نال، تے او پئے آہدن، سوہنیا بھئی کہیں ہک تاں آئے بھائیا مینوں کجھ نہیں ویکھن دیندا، جتنے تائیں تہاڈا منہ نہ دسے چس مینوں کائی نہیں آندی۔ چلو۔ ہاں، بسم اللہ۔ بس مذاق نہیں کرنا۔ میں جناب دی نذر کردا پیاں خالق کائنات دی بارگاہ چ۔ میرے استاد محترم جھیڑا لائی بیٹھن تے آہدے کے پئین، بھائی جان، بھائی کئی شاہ لگے آندے نسلاں تائیں، گاٹے جمدیاں کال کناں دے۔ گاٹے جمدیاں کال کناں دے، لاہندے کوئی نہیں مگروں مردیاں تائیں، مشتاق جنجال کناں دے۔ او مخلوق دا مالک ہک واری ویکھ آپ حال کناں دے، جو کئی ترکے کنجن نوں نہیں اپڑو، بھکھے سمدن بال کناں دے۔ تے میں وی انجے نا اللہ نوں موڈھا دتی کھلا۔ میں آکھیا، سوہنیا بھائی جی، ادوں نہ انہاں نبھدی تے انج کر میرا بھرا، جیہڑے آ ہیٹھاں میرے یار بیٹھے ہو، میں پیا آہنا اللہ سوہنیا انج کر، کجھ ہور وی دے لائے پھردیاں نوں، ساتھوں جو صرفیندا بیٹھا ہیں۔ میں آکھیا زور نہیں میں لاونا پونا، انشاءاللہ جٹیانہ صاحب۔ بھئی کجھ ہور وی دے لائے پھردیاں نوں، ساتھوں جو صرفیندا بیٹھا ہیں۔ آ ٹھڈے ساہ تے سوکڑے کیریاں دے نت چون پچیندا بیٹھا ہیں۔ تے کیتی کے بیٹھا ہیں بھائی، میرے ورگے جھوک آلیو، ہک میں نہیں، میرے ورگے قیس غریباں نوں کیوں انج ترسیندا بیٹھا ہیں؟ کیویں بھائی، جیتھوں اگلے رزق کنجیندے ہی نہیں، ادے مڑ۔ یار شابا، جیتھوں اگلے رزق کنجیندے ہی نہیں، ادے مڑ ورتیندا بیٹھا ہیں۔ تے ہاں جی، میں ہن ٹوکویں کرنے نہیں نا، شاعراں میرے بھراواں تاں ہن پرانے، اور تہاڈے واسطے اپلائیڈ فار ہن۔ انجے اتھوں ہک گھٹ ہک پانی دا توندا نا، تے میں دوہڑے ترے چار ہور سنا ونجنے ہن۔ تے دوہڑا ہن میں، بھائی جان، تسی بڑے شعور والے بندے بیٹھے، میرے ایہہ ٹھلیاں ٹھلیاں گلاں ہوندیاں، جے اگر گل دی سمجھ نہ آوے تے اوہدا میں مجرم ہاں، تے گل تہانوں کیہڑی دسی ونجاں بھائی۔ بڑے سیانے تے شعور والے بندے بیٹھے۔ بسم اللہ، زندگی ہو۔ کروڑ دی گل کیتی تساں۔ او جٹیانہ صاحب، پک دوئے دی تریہہ دا تاں لگدا ہے جے بندہ آپ پیاسا ہووے۔ ہاں۔ آہا۔ زندگیاں، زندگیاں، زندگیاں پترا، زندگیاں۔ بسم اللہ، بسم اللہ بھائی جان۔ توجہ نال چارے لائناں جٹیانہ سنیں بھائی جان۔ بھائی پک دوئے دی یار تریہہ دا تاں لگدا ہے جے بندہ آپ پیاسا ہووے۔ او بنے بھیڑ تاں حوصلے ترٹ ویندن، کوڑا قیس دلاسا ہووے۔ تے آپے جھکدا ہے، جھوک آلیو سدنا نہیں پوندا، آپے جھکدا ہے آئے ملوک خوشامد توں، جو متھے بخت دا ماسا ہووے۔ جٹیانہ صاحب، اداں سیاپ بھرا توں نہیں ہوندی، جداں ہتھ وچ کاسا ہووے۔ زندگیاں۔ جیویں بھائی سندا ہم، اللہ دی قسم ہے، اس توں ہی کم ودھائی کھلے ہو۔ حقیقت گل تے اے۔ اے ہے، میں نا اللہ دی قسم، ہن میں ایہہ غریبی سناون لگ پواں، دھمی تائیں نہ میں مکن دیواں۔ پر میں وچوں ٹوکویں ٹوکویں پیا کرینا بھائی، وچ دوویں شئیں۔ اسے میں میرا بھرا سنائیندا پیاں بھئی پوے ایں ذرو اک فرق دیہاڑیاں نوں، او شاہی تے رنگ وگ ویندن۔ پر دیہاڑیاں نوں، ایں ذرو اک فرق دیہاڑیاں نوں، ماجی سلطان انجے گل ہے نا، او شاہی تے رنگ وگ ویندن، جو اکھیں ویکھن ڈھیر وراگاں آلے بچپن دے سنگ وگ ویندن۔ ہوندا کے ہے بھئی، غربت دے قیس ولونیاں وچ، غربت دے قیس ولونیاں وچ، او یار سنے ڈور پتنگ وگ ویندن، آئے حقے رعیت دے چاونے پئے ویندن، جد اپنے ڈنگ وگ ویندن۔ بسم اللہ، بسم اللہ۔ ہو گیا جی میرا سردار، ہو گیا۔ او وی سنائینا، او وی سنائینا، ہور وی سنائے بھائی۔ کاسے آلا تے جی سنائیندا پیو۔ اے شالا نہ آئی ودی ہووے۔ توبہ، اے آئی ودی ہووے نا تاں او پتہ ہی اک میں نا اک منظر جیہا سنیں، پر چلو تہاں دا حکم، اگاں میں لمی تقریر نال نہیں ویندا۔ میرا سوہنیا بھئی پک دوے دی یار تریہہ دا تاں لگدا ہے جے بندہ آپ پیاسا ہووے۔ بندہ آپ پیاسا ہووے، بنے بھیڑ تاں حوصلے ترٹ ویندن، کوڑا قیس دلاسا ہووے۔ آپے جھکدا ہے، آپے جھکدا ہے ملوک خوشامد توں، متھے بخت دا ماسا ہووے، اداں سیاپ بھرا توں نہیں ہوندی، جداں ہتھ وچ کاسا ہووے۔ تہاڈی فرمائش رہ گئی تے اتھاں ہی اک ہور میں بھرا کولوں اک قافیہ ٹھیک کروائیندا پیاں، طیب کولوں۔ اج میرا قافیہ ہی او ٹھیک کر لئیں پیا۔ ہووے، ہاں، آپے، طیب بھرا، آپے جھکدا اے آئے ملوک خوشامد توں، سدھی لیکھ دی پتری ہووے۔ آپے جھکدا اے، جٹیانہ صاحب، آپے جھکدا اے ملوک خوشامد توں، سدھی لیکھ دی پتری ہووے۔ دھپ ہجر دی معلم نہیں ہوندی، ہتھی سنگت دی چھتری ہووے۔ تے طیب بھرا، آزمایا اے دور زوال دے وچ، احساس جے کتری ہووے، ہووے بخت قیس پجیندا رہندا اے، بھاویں مذہب دا کھتری ہووے۔ تیرے آلی فرمائش دے نال دا اک ہور نہ چا سنائیں بھئی ہووے۔ حقے رعیت آلا تے اسے دے نال دا سوکھا ہے دوہڑے نو۔ دو دوہڑے اپنے محبوب دے اتے توں سناونے۔ اوہدے نال توں رسنا ہے، سارا کجھ توں کرنا ہے اوہدے۔ او میری یار عمر کائی نہیں۔ دو دوہڑے اپنے محبوب تے پڑھنا۔ کیوں جو ہاشمی صاحب بیٹھے۔ میرا بھائی ہاشمی صاحب میرے استاداں دے استاد ہن، میرا انہاں نال نہیں نا مقابلہ، لیکن جناب ساریاں فرمائشاں چھوڑ کے نا تے ایہہ گل دا ولدا لے لا بھائی۔ ہر بندے دا نا اک اپنا اپنا ہوندا ہے جی، جتھے جتھے کسے دا کھلور ہے، ہاں، جتھے جتھے کسے دا کھلور ہے۔ میرا توں ایں آسرا زندگی دا، او میرا ٹیک تے ٹوہنا توں ایں۔ لمبردارا، میری گل سن، میرا توں ایں آسرا زندگی دا، میرا ٹیک تے ٹوہنا توں ایں، جئیں فرش توں چا کے عرش وکھایا اے، او سرد ولونا توں ایں۔ ہاں، بھاویں بے شک قیس کوہیندے وتو، او یار منیا اے، من موہنا توں ایں۔ اے میری اکھیں توں پچھیں تاں قسم خدا دی آ، سارے ملک توں سوہنا ہی توں ایں۔ یار میں لین ہور لئی ودا ماہر صاحب۔ ہن میں پچھلے دن پہ بس کرو۔ نہیں۔ لمبردارا، میری اک ہور گل سن لے۔ بھائی جان نبھے، ہن میری عمر ویکھ لے تے میں تینوں ہن جیہڑی گل سناؤں گا، اوہدے اتے توں اندازہ آپ لا لینا ہے۔ بھائی نبھے وقت دا نقشہ ایں ذہن تے رہندا ہے، او چیت تے ساون یاد ہے۔ او چیت ساون یاد اے، کوٹھے ریت دے چھت کے کھیڈن آلے، آئے رلے نال کھڈاون یاد اے۔ اس ویلے میں آکھنا قیس خدا حافظ، او تیرے ترلے پاون یاد اے، میرے ادب توں پچھلیاں پیراں تے تیرا گھر تائیں جاون۔ ہن نا میں ہک میرے بھرا دا حکم ہے، میں او حکم پورا کردے ہوئے تے پچھوں شعراں the time بجے، زندگی رہی تاں وت آمدے سال تساں حکم دتا تاں اے عاطف بھرا نال تساں آپ مشورہ کر لیا، میں فون چا کریسی تے میں آ ویساں، اے سالی مجھ مجھ کائی نہیں لئی ہوئی۔ تے جی ہاں، او نا ہن گل انہاں آکھیا بڑی، اللہ دی قسم ہے، میں انہاں ڈھگ سارا لئی ودام تے میں بڑا سناونا ہے، پر ہن وچ ٹائم تھوڑا ہے۔ تے گل مڑ بھائی جان ادا ہی دل تے آ گئی ہے۔ ہاں، گل دل تے آ گئی ہے۔ ہر بندے نا میری گل ول توجہ کرنی ہے۔ تہاڈے نال میرا نہیں کوئی جھیڑا، نہیں کوئی رولا، نہ میں کوئی تہاڈے نال تنازعہ پیا کرینا۔ میں نا بھائی جان ہک اپنی گل پیا کرینا۔ اگر کسے نوں اعتراض ہووے تاں معافی، نہیں تاں تساں امید ہے میرے نال رل ویسو۔ تے میں پتہ ہی کیہڑی گل اپنے بھرا دے حکم دی تعمیل پیا کردا۔ جناب مہر ماجھی سلطان لالی صاحب، بھائی جناب میرے عزیز جناب مہر ثناء اللہ، او المعروف سنی صاحب، رئیس صاحب صابو مراد آلا جی لالیاں، ضلع چنیوٹ، میرے بھائی، انہاں دا حکم ہے تے گل تہانوں پیا سنائینا۔ اجاں سارے بیٹھے آں رل کے، پتہ نہیں اگلے سال میں تو ہوونا ہی ہوونا، پتہ نہیں تسی ہوسو کہ نہیں۔ یار، وت تساں دعا کیتی تے اگلے سال تائیں تاں شیرازی مینوں نہیں ونجن دیندا اودے۔ بہرحال چلو جی، گلاں the time کوئی نہ کریندے۔ بھائی جان، میں گل اے پیا کرینا، جویں آئے دل آ نا، آئے ایداں ہی کھبے پاسے نہیں ہوندا۔ جیویں آئے دل ہا قیس حیاتی ساری، کوئی ہک دلدار نہ لدھا۔ آ گئی گل۔ بھائی، میرا تو کم اتھاں ہی ہو گیا بھائی، یہ فیصلہ کر چھوڑیا۔ بھائی جان فیصلہ کر چھوڑیا، پر میں او جنے دوہڑا انہاں نوں سنائینا چا یار، میرا کیہڑا تیل پیا سڑدا ہے۔ توں وی سن لے، جیویں آئے دل ہا قیس حیاتی ساری، کوئی ہک دلدار نہ لدھا۔ یار انجے رعیت سدایا ہے، اج تائیں کم دا سردار نہ لدھا۔ جھوک آلیو ہویا کہ بھئی بت ہٹ گئے، بت ہٹ گئے سنجیاں راہواں تے، سکھ پار اروار نہ لدھا۔ او کئی عقل توں ویہلے تے کئی ڈھیر سیانے، کوئی اپنے یار نہ۔ تہانوں جے لدھا تے وت اوہدے مگر تاڑی مارو۔ ہن جناب، میں پچھلے میرے بھرا جی جیہڑا بڑے پریشان ہوئے بیٹھے ہن، تے میرا دل ہے جٹیانا تینوں میں ہن دو دوہڑے نویں سنواؤں گا میرا بھرا۔ انہاں شعراں تے میرے عین اگے سنے ہوئے۔ جی، او گل دل دی ہوندی پئی ہے جٹیانا، تے ہن ایتھوں شروع پیا کرینا بھائی، اسے توں تاں پیا نا بھائی، دل کہیں دے نال وٹاونے کے ہن، دلدار ہی اگلے رہے نہیں۔ اج گھاٹے ہی گھاٹے ہن سنگتاں دے، کاروبار ہی اگلے رہے نہیں۔ ہتھ پوین تاں قیس ولیندا ہی کوئی نہیں، ہتھ پوین تاں سائیں گئے ہو، ہتھ پوین تاں قیس ولیندا ہی کوئی نہیں، اعتبار ہی اگلے رہے نہیں۔ او یار ویہلے دوست ہن رعیت نمانی تے سردار ہی اگلے۔ جو دسو چا بھئی کدے، جٹیانا صاحب توں دس چا بھئی کدے رعیت سردار تے راکھ مزیرے، کدے او بھائی والیاں گئیاں۔ توں دس چا۔ کدے رعیت سردار تے راکھ مزیرے، کدے او بھائی والیاں گئیاں، کدے ٹلیاں گھنگرو جوگاں گئیاں، کدے داند پنجالیاں۔ اللہ پاک بھائی تہاڈی زندگی کرے۔ میں تاں بھائی ایہہ جو 50 سال توں پچھوں دی شاعری ہے، ایہہ کائیں سمجھنی ہے؟ بابے تے وچ چلو چار پنج بیٹھے ہن بھائی، کدے رعیت سردار تے راہک مزیرے، کدے او بھائی والیاں گئیاں، او کدے ٹلیاں گھنگرو جوگاں گئیاں، کدے داند پنجالیاں گئیاں، کدے ٹھڈڑی چھاں تے سردیاں پیگھاں، او کدے ٹھڈڑی چھاں تے سردیاں پیگھاں، بھائیا کدے پتہ نہیں ٹاہلیاں گئیاں۔ ہتھ نپ کے قیس جھجھیکل پاون، کدے یار بھنوالیاں۔ پوہ پھٹدی نال سنیندا ہا، سنے کھڑک مدھانیاں گئیاں۔ پوہ پھٹدی، ہن بجلی آلیاں میں تقریراں کوئی نہیں، جیلے تسی ہو سمجھی بیٹھے بھائی جان۔ بھائی پوہ، اے پچھلے دور دیاں، پوہ پھٹدی نال سنیندا ہا، سنے کھڑک مدھانیاں گئیاں۔ او جنہاں قیس سراندی کج سونا، کدے او پربھانیاں گئیاں۔ او پچھلے جہان آلے، او کدے چڑیاں باجرے ہاکراں گئیاں۔ او کدے یار کھبانیاں گئیاں، کدے رل کے بہون تے ہاسے کھیڈاں، مک جدن کہانیاں۔ دسو چا کدے عدل انصاف تے ستھاں گئیاں، کدے دیرے داریاں گئیاں۔ جھوک آلیو، میں ادن دی گل پیا کرینا، ہن ٹائم پچھیندے تاریاں توں، کدے کھوہاں دیاں واریاں گئیاں تے جنجوں ڈھکنا قیس کچاویاں تے۔ او کدے او اسواریاں گئیاں، بندے ویدھے ہن پانی پیتے نوں، کدے وگ سانگے داریاں گئیاں۔ تے اج دا ماحول میرا دل ہک سنا چھوڑے نا تے مڑ اجازت لے لیساں بھائی۔ پتہ اج دا وی کوئی سنائی ونجے، جو ہن 50 سال دیاں سنائیں تے کائی اج دی نہ سنائی جاواں بھائی۔ پتہ کوئی نہیں اج کل بندیاں نوں کیوں ذہنی وٹ بن ویندے نے۔ انجے ودیاں ودیاں ادے کاوڑیاں ودے ہونے۔ پچھنا گچھنا کوئی نہ۔ بھائی تیرا میرا کوئی رولا مسئلہ یا کائی نہ، انجے ودیاں وچ ہزاراں آپے سمجھ، بھائی پتہ کوئی نہیں اج کل بندیاں نوں کیوں ذہنی وٹ بن ویندے نے۔ اتھے کھب دا کاں پیا بندا اے، کئی کوڑ تے ڈٹ بن ویندے نے۔ تے بندے بڈدے نے جھوک آلے، میرے پاسے تے انجے گل ہے، پتہ نہیں تہاڈا اپنا علاقہ ہے، بندے بڈدے نے تھوڑے پانیاں اچ۔ گل گل تے رٹ بن ویندے نے، ہتھ لایاں قیس محل پئے ڈھاندے نے، اتھے چیر دے پھٹ بن ویندے نے۔ تے رہیا کوئی نہیں دور محبتاں دا، در اصل وفا دے جج ٹر گئے۔ جیہڑے لج دے مگر تلیندے ہن، او پال کے اپنی لج ٹر گئے۔ کون تے کدے گئے بھئی؟ کئی بشر چنہاں دے لڑ لگ گئے، کئی بشر چنہاں دے لڑ لگ گئے، کئی ریت گرم تے بھج ٹر گئے۔ اے جو ٹرنا قیس ضروری ہا، کئی کل ٹر گئے، کئی اج ٹر گئے۔ پر اتھے آخری اج نہیں کریندا۔ جیہڑی آئے قوم ہے نا بلوچاں واسطے اج میں خصوصی دوہڑا لکھی ودا۔ تساں نا میں تقریر کائی نہیں کریندا پیا بھائی، بندے نی رکھ باندن صدیاں دی، پتہ کوئی نہیں ہوندا پل دا۔ کے ہوندا ہے؟ بندے نی رکھ باندن صدیاں دی، پتہ کوئی نہیں ہوندا پل دا۔ جداں ساہ دا قیس وساہ کوئی نہیں، کیہڑا دعویٰ ہے تاج محل دا۔ ہاں، بندے سک دے سیک اچ گل ویندن، بندے سک دے سیک اچ۔ جتنے تائیں تساں سمجھنا نہیں، میں چھوڑنا کوئی نہیں۔ بندے سک دے سیک اچ گل ویندن۔ میرے کول ثبوت اے گل دا کیہڑا؟ ہاسوں تانگھ تاں مگروں بھج پئی آ، انجے ناں بدنام اے تھل۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔